السلام علیکم ورحمۃ اللہ۔ کتنا بلند مقام پایا صدیق نے، کتنا بلند مقام پایا صدیق نے، بستر نبی دیکھو لگایا صدیق نے، کتنا بلند مقام پایا صدیق نے، کتنا بلند مقام پایا صدیق نے، بستر نبی دیکھو لگایا صدیق نے، تن مر ادن اولاد بیواری حضور پر، تن مر اولاد باری حضور پر، زندگی ساری زندگی کا ساری کا ساتھ نبھایا صدیق نے، کتنا بلند مقام پایا صدیق نے۔ اور چند کلمات شان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ صدیق دی صداقت نو جان دا زمانہ، سارے بولو رضی اللہ تعالی عنہ۔ صدیق دی صداقت نو جان دا زمانہ، صدیق دا نبی نل صدیق دا نبی نل سب تو بلند یارانہ، صدیق دی صداقت نو جان دا زمانہ، صدیق دی صداقت نو جان دا زمانہ، خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے، خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے، نبیاں تو بعد افضل نبیاں تو بعد افضل، صدیق دا مقام، صدیق دی صداقت نو جان دا زمانہ، صدیق دا نبی نل صدیق دا نبی نل بلند ہے یارانہ، صدیق دی صداقت نو جان دا زمانہ، بیٹی صدیق دی ہے بیوی حبیب دی، بیٹی صدیق دی ہے بیوی حبیب دی، دیکھو نبی دا خادم دیکھو نبی دا خادم، صدیق دا گھرانہ، صدیق دی صداقت نو جان دا زمانہ، صدیق دا نبی نل بلند ہے یارانہ، صدیق دی صداقت نو جان دا زمانہ۔